وبركاته. الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد
محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب زدني علما اللهم رب زدني عملا بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق اللہ العظیم جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا گورا کالا عربی اجمی جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے
والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ساتھ واسطے، بے شمار لا تعداد انگنو درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام اعظم مرشد آدم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ حضرات، اللہ پاک دا ساڑھے تو بہت بڑا احسان اور انعام ہے کہ جس رب نے سانو سارے نو انسان بنایا اور رب کائنات دا ساڑھے تے بہت بڑا انعام اور فضل ہے کہ جس رب نے مسلمان بنان تو بعد اس غیر گزرے دور دے اندر اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی۔ اللہ پاک میرا بیان کرنا تو صحاباب دا سننا سن سنا کے اللہ پاک اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ والو، اے چند منٹاں دی گفتگو، چند منٹاں دا بیان، توڑائے بیٹھنا رب دا قرآن سننا میرا سنانا ذات بیکار نہیں جائے گا۔ اللہ دی ہاں ایک ایک منٹ تے ایک ایک سیکنڈ عبادت دے اندر شمار کیتا جائے گا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ سنت دے مطابق خطبہ جمعۃ المبارک ادا کردہ پڑھدہ، اللہ پاک اس بندے دے پورے 10 دنوں دے گناہ معاف کر دیندے۔ سبحان اللہ، کتنا بڑا عمل ہے۔ نبی پاک علیہ السلام نے منع فرمایا کہ ٹیک لا کے گھٹنیاں نو پکڑ کے نہیں بیٹھنا۔ ہاں کوئی بیمار ہے ٹیک لا سکتا ہے، لیکن دوسرے نو اجازت نہیں کہ خطبہ جمعۃ المبارک دے دوران گپاں مارے، گلاں کرے یا گفتگو کرے۔ اللہ پاک ساڈا بیٹھنا اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ والوں، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جیڑا موضوع، جیڑا پیغام، جیڑا میسج تو صحاباب دے سامنے میں رکھنا چاہنا، وہ ہے جنت بھی ملے تے جنت دے اندر نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رفاقت بھی ملے۔ اس حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا۔ محترم بھائیوں، قیامت دے دن کچھ ایسے لوگ ہون گے جڑے لوگ فرعون دے نال کھڑے ہون گے، کچھ ایسے لوگ ہون گے جڑے ابی بن خلف دے نال کھڑے ہون گے، ہے مسلمان نے لیکن قیامت دے دن انہاں نو جیڑا ساتھ ملے گا او کافراں بے ایماناں دا ملے گا۔ اور کچھ ایسے بھی خوش قسمت انسان ہوں گے
जिन्होंने मुहम्मद रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा साथ गुआंढ मिल जाएगा। इंशाअल्लाह दो चार मैं ऐसे अमल दसांगा कि जेड़े करन दे नाल नबी पाक दा गुआंढ मिल जाए, नबी पाक दा पड़ोस मिल जाए। अल्लाह पाक साडे मुकद्दर और नसीब दे अंदर भी करे। मुहतरम भाइयों, जेड़ी आयत मैं तुसां हबाब दे सामने पढ़ी है, तलावत की है, ये आयत इंदा शाने नजूल की है। सुनो जरा। इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने, मेरे पाक पैगंबर दा एक यार, एक वफादार नबी पाक दा सिहाबी नबी पाक दे करीब आया, कोल आया है। आन के कहंदा, सोनियो मैनू एक गल ने बड़ा परेशान कर दिता है। नबी पाक फरमांदे ने, ऐ मेरे सिहाबी परेशान क्यों है? कहंदा, सोनियो कोई दुख आ जाए, कोई तकलीफ आ जाए, कोई परेशानी आ जाए, सोनियो तोड़ा मैं दीदार करना, मुखड़ा तकना, मेरिया सारिया दियां परेशानियां दूर हो जांदियां ने। अज मैं घर दे अंदर बैठा सा ते मैनू मौत याद आ गई है। सोनिया मैं सोचिया है, जेड़ा भी दुनिया ते आया है एक दिन आएगा, उन्हें अपना टाइम गुजार के चला जाना है। सोनिया महबूबा एक दिन आएगा, मैं भी चला जाना, तुसी भी दुनिया छड़ जानी है। ये सिहाबी गल्लां कर आए, कहंदे सोनिया महबूबा जेड़ी गल ने मैनू परेशान किया है, क़यामत दा दिन होएगा, तुसी तां नबियां दे नाल खड़े होवोगे, थोड़ा मुकाम बड़ा उच्चा है, थोड़ी शान बड़ी ऊंची है। क़यामत वाला दिन होएगा, तुसी नबियां दे साफ दे अंदर खड़े होवोगे। अगर असी जन्नत दे अंदर चले भी गए ते सानू तोड़ा दीदार किंज होएगा, तोड़ा गवांड किंज मिलेगा। ए सहाबी ने चंद गल्लां कीतियां ने। नबी पाक जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खामोश ने। अल्लाह पाक फरमांदे ने, जिब्राइल जा मेरे सोने महबूब दे सीना पाक ते कुरान लेके चला जा। अल्लाह दा कुरान फरमाया, व मैं युति इल्लाह वर रसूला। 8 दिनों बाद 1 घंटा टाइम देंदे, इंज सुस्ती करते पे हो जिवें पता नहीं कोई काम, इन्ने थके होए हो। इंशाअल्लाह तोड़ा एक एक मिनट बैठना ज़ाया बेकार नहीं जाएगा। शौक नाल ज़ौक नाल तशरीफ रखो प्यारे भाइयों। नबी पाक ने बड़ा अजर बयान किया कि खतीब दे वन्ने वेख्या करो, खतीब की बोलता है, की गल्लां करदा, करीब होके बैठा करो। ये नबी पाक दा फरमान है। फरमाया, व मैं युतिल्लाह वर रसूला। कौन सुभान अल्लाह। अल्लाह पाक फरमांदे ने, व मैं युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीना वश्शुहदाई वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीका।
اللہ پاک فرماندے نے سونیا محبوبہ اعلان کر دیو جڑے دنیا تے رہ کے تہاڈی اطاعت کرن گے، جڑے دنیا تے رہ کے تہاڈے نال پیار کرن گے، جڑے دنیا تے رہ کے تہاڈیاں فرما برداریاں کرن گے، کل قیامت دا دن ہوئے گا میں رب تو انہاں نو تہاڈے نال کھڑا کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آؤ پہلا عمل کیے، پہلا عمل کیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ، جیڑا نوجوان اور نوجوانوں بزرگوں رب دا واسطہ دے کے کہنا اے چند گلاں نوٹ کر کے لے جاؤ، ساری زندگی پریشانیاں ختم ہو جان گیاں، ساری زندگی دے غم ختم ہو جان گیاں، ساری زندگی دیاں تکلیفاں دور اللہ کر دے گا۔ میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ درود ابراہیم پڑھنے والا، اللہ اکبر، اللہ قرآن کی کہہ رہا ہے، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ ذوالجلال فرماندے نے او نور پور والو میں رب بھی درود پڑھنا تے میں رب دے فرشتے بھی میرے نبی دے درود پڑھ دینے اور تسی بھی درود پڑھیا کرو۔ اللہ اکبر، اللہ اللہ۔ درود پڑھن دا میں نہیں کہہ رہا، درود پڑھن دا ساڈا صدر نہیں کہہ رہا، درود پڑھن دا اللہ ذوالجلال سانو عادت دے حکم جاری کر رہے نے۔ فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والو میں توڑا رب تونو حکم دینا، آرڈر دینا کہ تسی بھی درود پڑھیا کرو، اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ایک واری درود ابراہیم پڑھ دے، ایک واری امام کائنات فرماندے نے جیڑا بندہ ایک واری درود پڑھ دے اللہ پاک اس بندے دے 10 گناہ معاف کر دیندے نے، اللہ پاک 10 رحمتاں نازل کر دیندے نے، 10 درجات بلند کر دیندے۔ درود کیے فرمایا اللہم صلی علی محمد، اللہم صلی علی محمد، اللہ اکبر، اللہ۔ اے درود ابراہیم پڑھنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا جیڑا بندہ فجر دی نماز تو بعد، صبح دی نماز تو بعد درود ابراہیم پڑھ دے، کنی وار پڑھ دے؟ 10 وار پڑھ دے، 10 وار۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ صبح شام 10 واری درود ابراہیم پڑھنے والا، فرمایا قیامت دا دن ہوئے گا اس بندے نو میں محمد اندہ ہاتھ پکڑ کے اینو میں اپنے نال جنت دے اندر لے کے چلا جاواں گا۔ مکے غم خوشیاں ہزاراں مل گیاں، کملی والا آیا تے بہاراں مل گیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گیاں، کملی والا آیا تے بہاراں مل گیاں۔ آؤ آج ذکر حبیب کریے، بلندی اتے اپنا نصیب کریے، جنت نو جاون لئی اے راواں مل گیاں،
کملی والا آیا تے بہارا مل گیا مکے غم خوشیاں ہزارہ مل گیا کملی والا آیا تے بہارا مل گیا آقا تے درود سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیاں درود تے بلاواں ٹل گیا کملی والا آیا تے بہارا مل گیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابی بن کعب رضی اللہ عنہ صحیح حدیث سنا لگا امام کائنات دا یار حضرت ابی بن کعب آیا ہے آن کے کہندہ سونیو توڑے تے کننا درود پڑھنا چاہیے کنی وار درود پڑھنا چاہیے سونیا میں دعا دے 4 حصے کرنا ایک حصہ توڑے تے درود پڑھنا 3 حصے میں دعا کرنا نبی پاک فرماندے نے اے ابی بن کعب زیادہ درود پڑھیا کر کہندہ سونیو 2 حصے دعا کرانگا 2 حصے توڑے تے درود پڑھانگا نبی پاک فرماندے نے زیادہ درود پڑھا کر ایک کہندہ سونیو 3 حصے میں درود پڑھانگا ایک حصہ اپنے واسطے دعا کرانگا نبی پاک فرماندے نے اور زیادہ کر لیں کہن لگا سونیو میں ساری دعا دے اندر درود پڑھدا رہانگا اللہ اکبر اپنے واسطے کچھ نہیں منگا گا ایک گل کیتی ہے نا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابی بن کعب سن لے تو درود پڑھدا رہے کس طرح دا کام آؤ اگر چاہنے ہو میرے پاک پیغمبر فرماندے نے ابی سن لے درود دا فائدہ کی ہے نبی پاک فرماندے نے ابی یار جتنا زیادہ درود پڑھیں گا اتنا زیادہ اللہ راضی ہوئے گا اور دوسری گل میرے پاک پیغمبر نے فرمایا امام کائنات فرماندے نے اے ابی اگر تو درود پڑھدا رہے گا اللہ پاک تیرے گناہ معاف کردا رہے گا تیرے گناہ معاف ہو جان گے نوجوانوں درود پڑھا کرو تیسری گل میرے محبوب نے فرمایا او جیڑا بندہ درود ابراہیم پڑھدا ہے نبی پاک دا فرمان سن لے نبی پاک نے فرمایا جیڑا بندہ درود پڑھے گا ان دے غم بھی دور ہو جان گے ان دیاں پریشانیاں بھی رب دور کر دے گا اور ان دے رزق چ میرا رب برکتاں بھی عطا کر دے گا اللہ اکبر اللہ درود پڑھیا کر درود پڑھیا کر نبی پاک نے فرمایا اگر نبی دا گوان چاہندے ہو نبی دا پڑوس چاہندے ہو اللہ اکبر اللہ جتھے ہر بندہ نفسی نفسی کرے گا جتھے یار بیلی ماں باپ چھڑ جان گے نبی چھڑ جان گے ولی چھڑ جان گے اللہ اکبر اللہ اللہ میرے پاک پیغمبر نے فرمایا جنہ بندہ زیادہ جنی دیر درود پڑھدا رہندا اونی دیر رب دے فرشتے اندے واسطے معافی دیاں دعاواں کردے رہندے نے ادھروں بندہ درود پڑھدا ہے ادھروں رب دے فرشتے معافیاں دعاواں کردے رہندے نے اللہ اکبر اللہ ایتھے بس نہیں نبی پاک نے فرمایا جیڑا بندہ کثرت نال درود پڑھنے والا جنہ زیادہ درود پڑھے گا اج لوگ کہندے نے مولانا پریشانیاں دور نہیں ہوندیاں مولانا بیماری نہیں جاری مولانا کاروبار بند ہو گیا مولانا دکان نہیں چل دی آؤ ایک وظیفہ سن کے لے جاؤ اندے تے عمل کریا کرو اے وظیفہ میں نہیں ہوں دسیا بلکہ امام کائنات فرماندے نے جیڑا بندہ پریشان ہے او درود پڑھیا کرے
اللہ پریشانیاں دور کر دے گا. جن دے کول اولاد نہیں، بیٹے کوئی نہیں، اولاد تو ترسی ہے، زیادہ درود پڑے اللہ اولاد عطا کر دے گا. جن دے کول اولاد نہیں درود ابراہیم پڑھا کرے. جن دے کول کاروبار نہیں درود ابراہیم پڑھا کرے. جیڑا پریشان ہے درود ابراہیم پڑھا کرے. جیڑا کرانے معاملات دے اندر پریشانی دے اندر ڈوبیا پیا ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ بندہ زیادہ درود پڑھے گا قیامت نو اونا میرے زیادہ قریب ہو جائے گا. جنہ زیادہ درود پڑھے گا اونا زیادہ نبی پاک دے بندہ قریب ہو جائے گا. اگر چاہندے ہو نبی دا گوانڈ، اگر چاہندے ہو نبی دا پڑوس مل جائے تے آؤ اج عہد کر کے جاؤ، وعدہ کر کے جاؤ، اللہ نبی تے زیادہ درود پڑھیں گے، دن رات پڑھیں گے، صبح و شام پڑھیں گے، سردی گرمی پڑھیں گے، بازار دے اندر بھی درود پڑھا جائے گا، بازار دے اندر بھی چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیٹھ دیاں. اگر دکان تے بیٹھا ہے درود پڑھے، بازار دے اندر جا رہا درود پڑھے، مسجد دے اندر آ رہا درود پڑھے، گھر دے اندر درود پڑھے. نبی پاک فرماندے نے جیڑا بندہ درود پڑھے گا، جتنا زیادہ پڑھے گا، کثرت نال پڑھے گا، اللہ پاک غم بھی دور کر دے گا، اللہ اپنی رحمتاں دا نزول بھی کر دے گا. پہلا عمل، پہلا کام درود ابراہیم پڑھنا. دوسرا عمل کیے میرے اور تساں نے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی ومن احب سنتی وقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. جیڑا بندہ اے چاندہ قیامت نو نبی پاک دا گوان مل جائے، اس سنت نال پیار کرے. میرے پاک پیغمبر نے فرمایا من احب سنتی، جیڑا بندہ میری سنت نال پیار کرے گا. جی میں میرے پاک پیغمبر نے نماز پڑھیے انج نماز پڑھیا کر، جی میں میرے پاک پیغمبر نے شادیاں تے کیتا ہے، میرے پاک پیغمبر دی سنت دے مطابق شادی کرا کر. غمی آئے، پریشانی آئے، تکلیف آئے، غم آئے، نبی پاک دی سنت نو چیک کرا کر، نبی پاک دی سنت دے عمل کرا کر. امام کائنات فرماندے نے من احب سنتی، جیڑا بندہ میری سنت نال پیار کرے گا، میری اطاعت کرے گا، میری فرما برداری کرے گا، وقد احبنی، جس بندے نے میری سنت نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا. جس بندے نے میرے نال پیار کیتا مائی فی الجنہ، جنت بھی پکی ہے تے جنت دے اندر میرا گوان بھی پکا ہے. آج کہہ دیے مولانا بھائی جان شروار ٹکریاں تو اوپر کر لے، لوگ مذاق کر دینے، بندہ کہے یار داڑھی رکھنا سنت رکھ لے، مذاق کر دینے. بندہ کہنا یار تنگ لباس نہ پایا کر، نبی پاک نے جس طرح اللہ اکبر اللہ لباس پان دا طریقہ دسیا انج پایا کر، لوگ ٹچکراں کر دینے، مذاق کر دینے. میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ میری سنت اپنائے گا، تجارت دے اندر نبی پاک دی سنت، کاروبار دے اندر نبی پاک دی سنت، ذمہ داری دے اندر نبی پاک دی سنت، ہر کم دے اندر نبی پاک دی سنت نو اپنا لو، خدا دی قسم جنت بھی مل جائے گی، جنت دے اندر نبی دا گوان بھی مل جائے. آقا دیاں جنہ اپنایا سنتا جنتاں چ آقا جی دے نال ہوئے گا.
آقا دیاں جنہ اپنایا سنتا جنتاں چ آقا جی دے نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا اوندا رتبہ کمال ہوئے گا آقا دیاں جنہ اپنایا سنتا جنتاں چ آقا جی دے نال ہوئے گا سنت رسول نال پیار کر لے چھڑ دے انڈیا نو چھڑ دے دوسرا ملکاں نو فلاں دا کپڑا انجے فلاں دا سٹائل انجے فلاں دا طریقہ انجے سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینو ملن پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا نبی پاک دی سنت نال پیار کرو سنت نال اللہ اکبر اللہ اللہ شادی آئے تے نبی پاک دی سنت دے مطابق ہونی چاہیے تیری غمی تیرا دکھ تیری تکلیف نبی پاک دی سنت دے مطابق ہر عمل ہونا چاہیے نہیں ماں نہیں بہنوں بیٹیوں توجہ کر لو چھڑ دیو فلاں دا پردہ انجے فلاں دا کاروبار انجے فلاں انج گل کردہ کوئی تانے ماردہ مارے کوئی مزاق کردہ کریں کوئی بےزتی کردہ کریں آج تسی اللہ اکبر اللہ سنت نو ٹھکرا دیو گے سنت دی خلاف ورزی کرو گے سنت عمل نہیں کرو گے قیامت دا دن ہوئے گا جڑا بندہ سنت نال پیار نہیں کردا قیامت نو نبی بھی پیار نہیں کرے گا نبی پاک سفارش نہیں کرن گے آؤ میں دسنا چاہنا اگر چاہنا جنت مل جائے جنت دے اندر نبی دا گوان مل جائے سنت نال پیار تو کریا کر اللہ تینو جنت بھی دے گا نبی دا گوان بھی عطا کر دے گا دو عمل ہوگا دو عمل تیسرا عمل سنو جنت بھی ملے جنت دے اندر نبی پاک دا گوان ملے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور نوجوانوں اے چھوٹی کی دعا دسن لگا دھیان کرا جے چھوٹی کی دعا بابے بھی یاد کر نوجوان بھی یاد کر جتنیاں میریاں ماما بہنا بیٹیاں یعنی تسی بھی یاد کر کے پڑھا کرو بڑی عظمت والا عمل دسن لگا نبی پاک فرماندے نے جیڑا بندہ دعا پڑھدا رضیت باللہ ہی ربا و بالاسلام دینا و بمحمد نبیا مرشد پاک فرماندے نے جیڑا بندہ صبح بھی شام بھی اور زیادہ ٹائم دی بات نہیں کر رہا تین وار دعا پڑھ دے فجر دی نماز پڑھیے تے نماز پڑھوں تو بعد انہیں اذکار کی تینے اذکاراں تو بعد پڑھ دے رضیتو باللہ ربوں و بالاسلام دینا و بمحمد نبیا نبی پاک نے فرمایا جیڑا بندہ صبح و شام تین واری دعا پڑھ دے قیامت دا دن ہوئے گا اس بندے نو اس عمل دی وجہ نال اللہ جنت بھی دے گا تے میں محمد دا گوان بھی نصیب کر دے گا ایتھے بس نہیں دوسری روایت بھی اندر آنا ہے صحیح مسلم دی روایت موجود ہے میرے باپ پیغمبر فرماندے نے جدو مؤذن اذان دیندا اللہ اکبر اللہ مؤذن کہندا اللہ اکبر حی علی الصلاۃ حی علی الفلاح نبی پاک نے فرمایا جویں مؤذن اذان دیندا
اذان دا جواب دیا کرو۔ اللہ اکبر اللہ